عالم ہمت دا ڈبے دا منہ پھیرو گا تھوڑا جہا کر دینا آواز سمجھ نہیں آ رہی کرو کرو پھیرو تھوڑا بس صلوات پڑھو بآواز بلند خاندان طاہر تے پھر بھی بآواز بلند صلوات پڑھو اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم الحمدللہ رب العالمین الصلاة والسلام على سید الانبیاء والمرسلین الصلاة ثم السلام علی ووزیرِ ووارث علم الاولین والآخرین شفیع المذنبین خاتم النبیین سیدنا ونبینا وشفیع ذنوبنا وطبیب قلوبنا ابوالقاسم محمد بلند تر صلوات الذی ردت له شمس مرتين ضربته علی فی یوم الخندق افضل من عبادت ثقلین نرائے دری زندہ و سلامت رو جی آباد و شاد رو سوائے غم میں حسین دے دنیا میں کوئی غم نہ دیکھو آل محمد بانی آنے مجلس دیئے پھوڑی وچھائی اپنے دربار اچ قبول تے منظور فرماوے محمد و آل محمد دا خالق تمام مومنین مومنات دا ٹر آیا اپنے دربار اچ قبول و منظور فرماوے مالک ساڑھے 12ویں آقا امام زمانہ بادشاہ دا ظہور جلد فرماوے ان ساریاں دعاواں دی قبولیت واسطے اچھی صلوات پڑھو خاندان طاہر تے فرمان مصطفیٰ دا ہے جنت صلوات پڑھو سونے دے نام فرمان مصطفیٰ دا جنت حسین دی جنت دا صرف مولے محبت حسین نے دے
دیداری چپ کر گیا زہرا دلال کتنی ہے پرسکون طبیعت حسین وسدارا میں ہور جھڑکا چپ کر گیا زہرا دلال کتنی ہے پرسکون طبیعت حسین دے خنجر چلا چلا آخر کر سیاد شرافت حسین ملکہ تے جڈاں گزریے مقتل گاہ چوں کر پنچھی بند پرواز گئے میری سین دی شرم حیا کر پنچھی پرواز گئے میری سین دی شرم شرم حیا حیا تو ایک لاش اٹھی جد بالو کوئی نہیں کھا غیرت مڑ دریا تو کہ لئی چادر فضل دا بابا پوچھے وال وال آن دی ماں جیو جیو زندگیاں ہوئے مولا تیریاں تو کا قبول کرے سوئن رنگ لاوی حسین دی دین حسین دی مقتل گاہ ایویں آئیے اشارہ سمجھ دے جڑے بندے انج آئیے آپ کے پتھران دے ڈھیر ہٹائے نہ تیران دے ٹکڑے ہٹائے نہ تلواران دے ٹکڑے ہٹائے آکیا دیئے حسین ویر میرا سلام ہوئی آواز کوئی نہیں آیا دوجی اکل مار کیا دیئے بی بی آدیئے حسین ویر زینب دا سلام ہوئی میں کہنا میرا سلام ہوئی حسین نے کروٹ تبدیل کی تیئے میں آندے کبے گل چواز پیان دی اماں دی جائی 8 پار گزر گئے تو میری لاش تے نہیں آئی میری سین دی آواز آندی ہے ویر میری مجبوری بن گئی ہے کیڑی مجبوری میری سین دی آواز آندی ہے اجا خون تہار تھڑی گردن دا او منڈا ویرن نہیں بن تھیا ایک دستا گھن گوستا خاند آیا شمار خیام ہاں مولا تیریاں بھوکاں قبول کرے جڑا سندا بیٹھے ہاں ہائے تیرے مسل وچ جائے دے آتن سناواں
بیوی آدی حسین ویر اجا خون تہر تیری گردن دا تے میڈا ویرن نہیں باغ تھیا ایک دستا کھیر غصہ خاندہ آشمار خیام چا لہن لگا دور دی تینی دے میں کو قتل تینڈا بھول گئے جیو حجم پوچھ کے باواز بلند صلوات پڑھو خاندان تطہیر دے عبادت کا ایک حصہ مکمل ہو گئی ہے نبیوں دے سلطان دا فرمان ہے اپنی مجلساں نوں زینت دیو میرے ویر علی دے ذکر نہ فرمان بھی مکمل ہو ویسی عبادت بھی ہو ویسی ایک صلوات پڑھو خاندان تطہیر تے اونچی آواز نال میں جلدی نال ایک قصیدہ سناواں قبلہ صاحب تشریف فرمائے میں ٹائم لیٹ نہ کراں ہے جی جتنی اونچی صلوات پڑھو جتنا غور نال تساں سن سو جتنی محبت نال سن سو اتنا جلدی پیچھے میں قبلہ صاحب نو ٹائم دے سا صلوات خاندان تطہیر تے اونچی آواز نال پڑھو جیو پہ جیو ایک صلوات پھر بھی خاندان تطہیر تھے جڑ کے دے ہر دم راندے میں قصیدہ شروع کر دیتا ہے ہر دم راندے وچ اکھیاں دے ویر نبی دا چانن بن کے ہر دم راندے واہ واہ ویر نبی دا چانن بن کے ہر دم راندے وچ اکھیاں دے ویر نبی دا چانن بن کے ہر دم ویر نبی دا چانن بن کے نہ لالچ جنت دا ڈر نہیں نہ لالچ جہنم دا ڈر نہیں ہے بلند ستارہ وقتاں دا کیونکہ میرے دل وچ وسدا پیار علی دا دھڑکن بن کے جیو جیو زندہ سلامت رہو جی سردار انبیاء علیہ الصلوۃ والسلام نے ایک ہجرت دی رات سرکار نے آکھیا بھی ایک میرے بستر تے سامنے کافی سارے ہاتھ بلند ہوئے بھائی جان کافی سارے ہاتھ بلند ہوئے سرکار فرمایا اے بستر عام نہیں موت کا بستر سارے خاموش ہو گئے مولا علی علیہ السلام قدمہ دے ہاتھ لا کے تے جیڑی گل کیتی ہے سرکار فرمیندے نے اوکھے ویلے ارے گھرے اپنے کم آدے نے خون درشتے اوکھے ویلے ارے گھرے اپنے نہیں بندے کم آدے نے خون درشتے تو بے شک ہجرت کرے جسے کو لونا
آباد کس طرح یہ سین فاطمی ہوا، کس کی نظر لگی یہ گھر ماتمی ہوا. مامل چوں آواز آئے، جڑا توجہ چ بیٹھے بھائی، ذرا روک سجاد مہارے ہن کہہ چراغ محلاتے میں کنڈا سے کیڑا شار ہن کے چراغ محلاتے میں کنڈا سے کیڑا سیدہ دینا پوچھ پھپھی تو مار ویسے ہے ویر دی ماتمدارے تینڈے ویر دے قتل دی عید منائی نے شام والا بہدار بازار تیری محبت نو ایک کے میری سائن دا داخلہ بازار شام چوئے بھیڑ بازار دی ودیے میری سائن سجاد دے پاسے رہ گیا دیئے کیوں ود گئی بھیڑ بازار دے ویچ تے میں ڈابد پتر ڈسائے کیا میں کنو پہلے اس نگری وچ مہمان کجا نہیں اس علاقے دے شریفو مغرب دی نماز دے بعد علی دی دھی دا پہلا قدم بازار شام چاہے راش ڈٹھائے ہر پاسے جشن دا سمائی شرابی شرابہ پیندے پائیں علی دی دھی دا داخلہ ہویا ہے میڈی سین دی آواز یہ سجاد بچڑا انہاں نو آکھ اے رش کٹاویں آواز آندی ہے پھپھیاں مائے ظالم نہیں منے دے سجاد بچڑا ہوا تے انہاں نو آکھ سانو بھر کے دے بازار عبور کر کے بلا ڈیسا آواز آندی ہے پھپھیاں مائے نہیں دے دے ہے سجاد وقت نہیں دے دے میں علی دی دیاں میں کوئی انہاں دی کہہ دیاں نہ ٹر دی علی دی دی دا آکھنا یا کائنات دا نظام رکھے اٹھ رک گئے گھوڑے رک گئے سانگا رک گئیاں علی دی دیا دیئے سجاد ہون نہ ٹر اس علاقے والے آش من کمینہ میرے مولا سجاد کو لائے آکھیا دے ہے سجاد پھپھی نو آکھے تیرے باپ دا کوفہ نہیں اے او جا نہیں جتھا تو بات شدا دیئے اے شام اے تیرے باپ دی جاگیر نہیں شائی نہیں تو یزید دی قیدنے ٹر دی کیوں لے میرے مولا سجاد اس علاقے لے اور ٹر دے ہوئے بابے دی سانگ دے تلے آئیں سانگ نو نب کے آدھن بابا تو سبھیر بیرا نہیں ٹر دے ظالم میرے تے ظلم کرے دے میری کانڈ رکھنی ہے امام دی آواز آنی بھیڑ تو ٹر سے شریعت بچی تو ٹر سے میری شان بچی تو ٹر سے میری آن بچی علی دی دھی دا داخلہ بازار شام انجو ہے میری سین دی آواز آندی ہے ویر نہ ٹر سکتی پر ٹر دیا نہ ویرن چلتا لائے
انہاں دی سین دی آواز آندی ہے ہن سمجھ گئیاں کیویں بابا دا ہائی ٹر آلیا ٹرن دا سکھا لیا ٹرن دا اگلے موڑ تے رملہ نال ملاقات ہوئی ہے. سن سو بھائی آخری جملہ رملہ نال ملاقات ہوئی ہے. رملہ قریب آئیے سلام کی میری چھوٹی سین معصومہ سین دا سلام آخری بند چھوٹی سین دا سلام کیتس آکیا دیے بی بی میں دین دی آئیاں ہار سر سانگ تے سوارے ہک سارے جڑا گھوڑے دی گردن نال ہے اے دسائے سر کہندے اور اس علاقے دے اور شریفو میری چھوٹی سین معصومہ سین دی آواز پہ آندی ہے بی بی رو رو کے آتی ہے اے آسرا ہی اللہ راسیاں دا ایندہ لگا بے صاحب وفائے میرے ویر صغیر دیتا سے پچھے ڈوئے بازو کلام کلام کرا اے سانگ تے چڑھ دے جھڑ پوندے ایو درد گیاں حس کھائے کیڑا درد کھا گیا اے سانگ تے چڑھ دے ایک کنڈ سدیے سر ننگے آن دے رملہ گھر دے وچ آئیے ماں پوچھ دی اس کن گئیاں دی اماں بازار کیوں گئیاں میں اماں قیدی آ گئے نا قیدیاں دا نام ہے آدھی دار الحکومت ایک بھی قیدیاں دے رہندے نا جڑی رملہ ماں نال گل کیتی ہے دسنا چاہنا بھائی بازار دے وچ ایک قیدی ہے جڑا رات جانی وہن دے آئے شام دے وہن کریں دے جب غیرت انسان کا سوال آتا ہے تو بنت زہرا تیری چادر کا خیال آتا ہے. قبل اس کے ذاکر البیت جناب سید شجاع حسین کاظمی صاحب خطاب فرمائے انہیں روندیاں کھیل دعا مگر مولا کائنات جنہیں لوگاں یہ گھر تعمیر کیتا یا جنہیں جگہ تیر کیتی ہے مولا کائنات انہیں درجات بلند فرمائے. خصوصاً پاپ اقبال نے والدہ صاحب یا انہوں نے جتنے مرمین اور صابر صاحب اور انہوں نے جتنے مرمین دنیا فنڈ مالا خالق انہوں نے درجات بلند فرمائے. آل محمد استقا انہیں بچے نے زندگی دراز فرمائے جنہیں اس کھٹن دور اور مشکل وقت مشکل جگہ تے اتنا بڑا سرکار نے کار بڑھایا اور بہت بڑی عزاداری قائم کی تھی نے مولا کائنات انہوں کو کہیں کمی نے محتاج نہیں کر. ابلا فضل ذاکر البیت جناب سید شجاع حسین کاظمی صاحب جو اپنے مخصوص انداز میں ذکر محمد و آل محمد بیان فرمائیں گے ان کی آمن کریں اور بلند تر صلوات.